نہیں لگدی کربلا کو روندا پیا ہووے او کو قرآن دے تلاوت قاری بناون تے نہیں ستیاں کربلا تو گھن کے شام تک علی دیاں دھیاں میں لفظ بدل کے آکھاں ستیاں نہیں یا بھیراما دے قاتلاں سمانی نہیں دیتا اجرکم اللہ میں اوکھا لفظ نہ پڑھ دا ممکن ہے تھوڑے نرم دل دے اتے ذرہ باگو لگے بس اتنا ضرور رکھساں ہک بے حیا دی ڈیوٹی لئی ہانے کہ ظلم دا سامان چاہ کھڑے جیڑی سید زادی دی آنکھ لگے تائیں لگن نہیں دے مڑی میں اشارے چیئو کو جی آکھ سکتا ہاں میں اجرکم اللہ مومنین کرام اللہ نہ کرے کہیں گھاری جنازہ ہووے تے ہووے جمان دا یہ جدہ غسل قفن دے من دے بعد جس ویلے وہڑے چ میتا رکھ دیں آخری منہ دیکھن واسطے یہ ویلا وڈا اوکھا ہوندا نے اللہ نہ کرے جوان بھرا دی لاش ہووے نہ بھین اتنا ماتم کریں دیئے قوم دے بزرگ کو خطرہ پائے میں دے آدھے جلدی کرو جنازہ چاہو متا بھین مر ونجے ہاں وہ وانج کے اگو کفن جڑیں دیں منہ دے اتے کفن جڑیں دیں بھین کفن ہٹیں دی تے منت کر کے آدھے ایو لحظہ تا منہ دیکھانا دے ہونے تا مٹیاں چا سام ویسے ایو لحظہ تا میں کو بھی اجرکم اللہ دل آکھی تا روندا آمیں سادات دے غربت سادیاں بھینا جوان بھیرا دا ہیک لحظہ کفا نیچے چہرہ نہیں دیکھ سکدیاں اتنا پٹیں دین تے رون دین جو خطرہ پائے میں دے متا بھین مر ونجے میں تیدے کل پچھ دا کربلا تو گھن کے شام تک 21 دین لگن علی دیاں دھیاں کو 21 دین تک اکبر دا سر نیزے دے ہوتے اکبر دی ماں دے دی گئی ہے اصغر دا سر نیزے دی چونجتے رباب دے دی گئی مرحبا مرحبا اجرکم اللہ آپ دسا تریے بھینا غازی دا سر گھوڑے دی گردن دے نال دے دیاں گئی ہیں واہ بھائی واہ حق ہی ادا کر چھوڑنے بڑا خالص گریا اپنے غمج کا نہ رہو ماں دے کی میں نب دیو سی جن دے سامنے نیزے دی چونجتے چھوٹا جدہ سر اصغر دا ہو سی یہ توجہ نہ چھانتے باندھی آئی نہ ٹھڈا پانی یہ توجہ اصغر دی میں 21 دین تک بھینا بھیراما دے سر نیزاں دی چونجتے دے دیاں گئی ہیں مومنین کرام میں کی میں پڑھا جملے میں سچیں دا کھانا کیڑی دکھاں دی ستر تھوکو سناما انصاف نال میں کو دسا جڑا بھیڑی بھیراما دے سران دے نال بھیرا دے قاتل دے دربار دے باہروں وانج کھڑی ہیں نا میں کوئی دساؤ کہیں دا اللہ نہ کرے بھیرا قتل تھی ونجے کدا سونا نے جو بھیڑی پیشی بھگتا من گئیاں ہوئے اللہ دی کائنات اے پہلا مقدمہ کربلا دا قاتل جج بن کے بیٹھے مقتول دیاں بھیڑا پیشی دے مر گئی ہائے تے حالت کیڑی آئی وال کھلے ہوئے آنا ہاتھ بدھے ہوئے آنا ہائے منظر کیڑا بھر جائیاں نالانا مومنین ایک لفظ آکھا نوجوانو ہون رومن آوی نہ آوی گھر تک ونجے سچیں دا رامے میں ایک لفظ پیادا جنہ رسول دیاں دھیاں جنہ بطول دیاں دھیاں نے مدینے دیاں گلیاں نن ڈٹھیاں امت انہاں کو شام دیاں گلیاں دکھائیاں جدہ سمجھ آوی وط روپوں میں جنہ نانے دا شہر نہیں ڈٹھا انہاں کو شام دیاں گلیاں دکھائیاں نے جنہ نانے دا شہر نہیں ڈٹھا انہاں کو عرب دا ہر شہر دکھایا نے جنہ نانے دے شہر دیاں گلیاں نن ڈٹھیاں انہاں شام دیاں گلیاں اور جیڑیاں ڈھل دی رات نانے دی قبر تے وے دیان چٹا دیا جڑا یزید دے درباری چاہیاں مرحبا مرحبا شل اپنے غمج کا ڈانا رہوں میں چار لفظ پیاداں لفظ نہیں کوئی مسیب دا پہاڑے میں یاداں جتا ڈھل دی رات زینب نہیں آمنا اتا چٹے دی کو آئیے جتا برکا نال نہیں آمنا اتا کھلے ہوئے والا نال آئیے جتا کھلے ہوئے ہتھا نال نہیں آمنا اتا رسیاں پاک اگلا لفظ آکھاں جتا عباس نال نہیں آمنا اتا بھر جائیاں نال مرحبا مرحبا اجرکم اللہ آکھا جو ہنے چاند 17 زیادہ پڑھنی ہیں میرے نال سفر کریں دا میں دربار پڑھنا چاہدا ایڈی بھیڑی بدماشاں دی
جوانا یقیناً میریاں ماواں تے بھیڑاں مجلس چائیاں ہوئیں رات دا ویلے جیندے نال ماں ویدی پئی ہووے اللہ نہ کرے پاؤں پھسلے تے ماں جھن ونجے سب تو پہلے پتر اٹھیں دے ایویں نا یا بھتریجا اٹھیں دے شام دا بازارا بھیڑ ود گئی آئی تے آلیا جھن گئی آئی سجاد ہاتھ چ رسیاں ہان نہ پھوپی اٹھی سکدیا مرحبا مجبوری آوی واہ بھائی واہ کیوں ہاتھ بندہ ہیں او جوانی مانے ایڈا مجبورا سجاد نہ اٹھا سکدا نہ آلیا آپ اٹھی سکدی آئی اللہ نہ کرے مرد جھن ونجے اندے اٹھن تے دیر نہیں لگدی ایویں نا جلدی دنال ہتھاں دا سہارا گھندا تیرے کل پوچھدا ہووے پردہ دار جھن ونجے تے ہاتھ بدھے ہوئی ہوویں یا توجہ آلیا اٹھن لگ دی آئی وات جھن پون دی آئی اٹھن لگ دی آئی بھیرا دی سانگ دو دے کے آ دی آئی اکھاں کھول بھین پئی کس دی آئی اللہ اکبر اللہ اکبر میں کدا منت نہیں کہتی یہ تھوڑے دل دی کیفیت ہے بڑا خالص گری ہے بڑا خالص گری ہے اے ہاں نہیں پئی لڑ دی تیرے گناہ پئی لڑ دین میں نو معاف فرما میں مکانہ دیاں چھتاں تے کمینیاں عورتاں چڑھیاں ہویاں ہن روایت اوکھیے لیکن میں پردج پڑھ ویسا سمجھنا تیرا کام میں ایک کمینی عورت دے ہاتھاں چ پتھران جھولی بھری ہوئی آئی نکیلا پتھر چائی بیٹھی آئی اشد منہن بالضحک والسرور علی دیاں دھیاں دے پرانے کپڑے دے دی آئی تے ہس دی آئی کہہ کے مرے دی آئی تے نال لکوا دی آئی میں علی دیاں دھیاں نو پتھر نہیں مارنا کہہ کو مارنی آدھے جڑا نیزے دی چونجتے آندھا پائے میں علی دے پوتر کنو بدلا گھنڑا ہے میں نو معاف فرما میں عورت پتھر چاہے ہاتھ پلاند کیتا ہے انو تریے بھینا رسیاں چ کمپن پہ گئی آدھیاں نسانو مار سادہ کٹھا بھرا بھینا دے سامنے کٹھے بھرا اجرکم اللہ اجرکم اللہ اپنے غمج کا نہ رہو میں 2 اگلیاں پڑھنا چاہتا پیشی لگ گئی ہے سید زادیاں دی رسی ہی کئی تے گردنا تہران میں نو معاف فرما میں ایش میردے ہاتھ تروٹ پھومنا لمبی جھائی رسی گھنائے علی دیاں دھیاں دی گردے نیچ رسی پاتی ایسا آپ دسا کچھ بیبیاں دے قد ودیاں مسومہ دا قد چھوٹا ہا جدہ علی دیاں دھیاں کمر صدی کرنا مسومہ دیاں تلیاں پڑی جانے لگ گئے اللہ اکبر مرحبا انہا جمانہ دیاں زندگیاں درازوں میں اللہ تھانو نمازی بناوے اللہ تھانو قرآن پڑھن دی طاقت دے وے جڑا نیزے دی چونجتے اکبر دا بابا پڑھدا رہ گئے انہو درباری چا پہلا قدم ہے ایک کمینے نے غریب دا سر تخت دی آخری پوڑی تے رکھائے انہوں بھینی دا پہلا قدم ہے کمینے نے خزران دی چھڑی چاہیے چھڑی دے نال حسین دے منہ تو کپڑا ہٹایا ایسا جڑا کپڑا ہٹائے سو ہونٹاں تے لیندہ ہا میں تا لیندہ یا کھانا لیندہ ہا تے آدھا حسین لقد اسرع الشیب الیکا یا ابا عبداللہ کرا ترجمہ تانا مار کے آدھا حسین کیڑا جلدی بڑھڑا ہو گئے حسین تیری داڑھی سفید ہو گئی ہے میرے نال آ میں آدھا کمینہ تو تانا مرے دائیں تائیں اکبر دی لاش تے آدھا ڈٹھا ہویا ہائے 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 تائیں عباس دے بازو چھڑدہ ڈٹھا ہویا انج نہ آکھیاں جلدی بڑھڑا ہو مرحبا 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 بس آخری جملہ ازادارو جنہ دیاں جو تر رہی ہیں لوڑ پومن ممبر پیا چھڑے دا ای کمینے دے سامنے جڑا علی دیاں دھیاں من کھڑی ہیں میں اے جملہ ہی نہ چھوڑنا چاہتا جڑا بار بار چھڑی غریب دے ہونٹاں تے مریندا بیٹھا ہا نبی دا صحابیے جیدہ نا ابو برزے کمر جھکی ہوئی ہے داڑھی سفید ہاتھ کمب دین تے اٹھی کے آدھے نالالے کو ایک کہے کو بیٹھا مرین دے
نال لا دے شام برباد ہو ونیا مارا گئے حسین اے اکبر دا بابا نبی دا پترے جے کو ضرباں بیٹھا مرین دے ابو برزاد ہے بے حیا ہاتھ ہٹا جمعہ دنیا مسجد النبی ای محمد دی جھولی آیا میں اکھی نال ڈٹھا نانا یہ ہونٹ چم دیا رو دیا تے آدھا لعنت کرے ہوں دے دے جڑائی تھا ضرباں مرے مرحبا مرحبا اپنے غمج کنانر میں تھک پیو ازادارو ایک امینہ شراب دے نشے چ مستی آدھے کونے بٹھڑا نالا دے دی عزت کرے نبی دا صحابی آیا کھڑے جڑا کدا نہیں رنا ٹھڈا سا نکل ویسیا نالا دے اچھا نبولی دی عزت کرے نبی دا صحابی ایدہ نا ابو برزے ایک کمینہ آدھے تو نبی دا صحابی نہ ہویا میں تینو تازیانے مارہا میں تینی قدر پیا کرے نا میرا دربار چھوڑ دے تڑپے ابو برزہ آدھے صحابی دی عزت یادی وی جڑیا رسیاں پاک آئیاں اے صحابی دیاں دھیاں نہیں ہے بطول دیاں دھیاں او آدھیے میڈا نانا رسول ہے تو صحابیاں دی عزت کرے نئے نبی دیاں دھیاں بازا اِنَّ لِلَّهِ وَإِنَّ إِلَيْهِ رَاجِعُونَ رضا بقضائه وتسليما لأمره يا محمود بحق محمد يا أعلى بحق علي يا فاتر بحق فاطمة يا محسن بحق الحسن يا قديم الإحسان بحق الحسين عليه السلام پروردگار اللہ مومنین دی عبادت قبول فرما